قداعات سے یہ سکیوں ہوتے ہیں ولی کے دربار خط ملے اس علی کے دربار جائے 18 جوان بنی ہاشم کے نال لے کے اکبر جیسی اولاد عباس کے سجا ولی کے دربار جائے مختصر بے غیرت نے خط دیتا ہے میرے مولا میں تیرے خط کی تحریر نہیں جانتا میں بدول دا پتر ہوں تو خط لکھ دے رہے ہیں میں پڑھتا رہنا اس بے غیرت نے مطالبہ کیتا ہے بیعت کر یا وطن چھوڑ شبیہ میں نہیں میں بیعت نہیں کرنی میں بدول دا پتر ہوں اے حق معمولی نہیں اے سوا لکھ نبیاں دا حق ہے تے حق معمولی سمجھے ہے اے آدم دا حق ہے اے محمد دا حق ہے نبیاں دا حق ہے اے امام دا حق نہ سمجھے مطلب معمولی سمجھے جڑا نال لبے گئے رسول سے بیٹھا یہ اشارہ کیتا ہے ان اشارہ کرنا ہی میرے مولا نے نعرہ تکبیر بلند کیتا ہے نعرہ تکبیر تو بلند کرنا ہی خیبر تو دارود نہیں کوئی نہیں جلالی آلا آباس میں آیا ہے جو میں جھک دو پانی آتا ہے یا نئے بغیر تے کے سمجھے جو حسین دربار چلا ہے عمر بنی دا بچڑا وی جیندا ہوے تو حسین دا سر دا نہ کھڑ جے سینے دے ہتھ تے سبا سر کے نال لے کے جواناں نے بنی ہاشم نو تورے کہن والے پاس دروازے تے نے تکل باب کی تے دروازہ خالی نظر آئی ہے جے بہناں دے بیران دربار وچن گھر تو باہر وچن انہاں بہناں نو باہر دیندا نہیں لگدا
الظالمين مستعيا من بلغي من بلغي قريب الله عبادك فرما بالخصوص علي من ده فاتمي سالاران نوار خان ماتمي لجيزان بالخصوص شبيحات كرام كرام نالي بڑا نالي اور سامي اسمان نالي بڑھ دے دیں در ماما منا در درائے قول فرما انہ دی زندگی دراز فرما میرے اللہ اے ماتم حسین ذکر حسین بھائی جسے اللہ داری فرما امام دی نالے دی کوسی نصیب فرما زندگی دی سانس سٹن تو پہلے مالک پتنی کیڑے کوڑ تے مگوے سی اکھا سکدی ہیں جتھا ویر اس درے ہے